اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ نَجَّيْنَاكُمْ، وَإِذْ، تے جس ویلے، نَجَّيْنَاكُمْ، اسیں تہانوں نجات دتی، مِنْ آلِ فِرْعَوْنَ، آلِ فرعون کولوں، یَسُومُونَکُمْ سُوءَ الْعَذَابِ، یَسُومُونَکُمْ، تہانوں دیندے اے، سُوءَ الْعَذَابِ، بڑا ہی سخت عذاب۔ یَذْبَحُونَ، ذبح کر چھڈدے اے، أَبْنَاءَکُمْ، تہاڈیاں بچیاں نوں، تہاڈیاں بچیاں نوں ذبح کر چھڈدے اے۔ وَیَسْتَحْیُونَ، تے قابو کر لیندے اے یا قیدی بنا لیندے اے، اپنے غلام بنا لیندے اے۔ نِسَاءَکُمْ، تہاڈیاں زنانیاں نوں۔ وَفِی ذَلِکُمْ بَلَاءٌ مِنْ رَبِّکُمْ عَظِیمٌ۔ وَفِی ذَلِکُمْ، تے ایہہ تہاڈے واسطے، بَلَاءٌ، آزمائش آئی، مِنْ رَبِّکُمْ، تہاڈے رب دی طرفوں، عَظِیمٌ، بہت ہی وڈی۔ وَإِذْ نَجَّيْنَاکُمْ، اسیں جس ویلے تہانوں بچا لیا آلِ فرعون کولوں، تہانوں بڑا سخت عذاب دیندے آئے، تہاڈیاں بچیاں نوں ذبح کر چھڈدے آئے تے تہاڈیاں زنانیاں نوں قابو کر لیندے آئے۔ تے ایس گل دے وچ تہاڈے واسطے بڑی وڈی آزمائش آئی۔ وَإِذْ فَرَقْنَا بِکُمُ الْبَحْرَ، تے جس ویلے تہاڈے واسطے اسیں دریا نوں دو حصے کر چھڈیا، فَأَنْجَيْنَاکُمْ، تے تہانوں نجات دے چھڈی، تہانوں بچا لیا۔ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، تے اسیں غرق کر چھڈیا آلِ فرعون نوں۔ وَأَنْتُمْ تَنْظُرُونَ، تے تہاڈیاں نظراں دے سامنے تسیں ویکھدے آئے ہو پئے۔ جس ویلے اسیں دریا نوں دو حصیاں وچ تقسیم کر چھڈیا تے تہانوں بچا لیا تے آلِ فرعون نوں جیہڑا غرق کر چھڈیا، تے تسیں ایس منظر نوں ویکھ رہے آئے ہو۔